السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ناظرین، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو جی؟ لو جی، اسیں اج تہانوں وزٹ کرا رہے ہاں اپنے گھر، اک چھوٹے جیہے اپنا لان دا، جیہنوں میاں احمد جمال میکو صاحب نے تیار کیتا آ تے اوہ پراپر جیہڑا ہے نا، اوہ ایہناں دی دیکھ بھال کر رہیا۔ ایہہ دوپہری بوٹی ہے جی، ایہناں نوں گملیاں وچ لگایا ہویا۔ اس توں علاوہ کوئی وی جیہڑا وی بوٹا اسیں ایہدے وچ پودا جان کے لگانے ہیگے آں، اوہ پودے نوں بڑی حفاظت کردا ہے۔ ایہہ کلی ہے جی، ایہہ بہت اچھی خوشبو ایہدی۔ تے ایہدے وچ گھاس وی آ، لیکن گھاس نوں اوہ پٹن نہیں دیندا۔ ٹھیک ہے جی، جیہڑا گھاہ وا اوہنوں پٹن نہیں دیندا۔ کہندا، نہیں جی، ایہہ وی اک حصہ ہیگا وا میرے اس، جیہڑا وا میں باغیچہ لگایا ہویا وا، تے میں اس لیے کر کے جیہڑا نا میں ایہنوں پٹن نہیں دیاں گا۔ دیکھو، ایہہ کلی توں بعد جی ایہہ سورج مکھی آ، سورج مکھی دا پودا وی لگایا ہویا۔ ماشاءاللہ اوہنوں بہت اچھے جو ہے نا پھل لگے ہوئے نیں تے بڑے سوہنے لگدے نیں۔ صبح صبح بہت اچھے ویوز دیندے ہیگے نیں۔ تے اس توں علاوہ جی جیہڑا وا اوہ تہانوں ہن دکھانے آں کہ اک ہور ایہہ پھل آ، ایہدا مینوں ناں تاں نہیں آ رہیا سا، لیکن نہیں جی، سوری، ایہہ دیکھو جی، ایہہ پہلے ایہہ گلاب لگا جی، گلاب دا پودا جی۔ تے ایہہ گلاب دے پودے نوں وی پھل ماشاءاللہ لگ گئے نیں، بڑے اچھے قسم دے۔ ایہہ دیسی گلاب جیہنوں کہندے، دیسی گلاب ہیگا۔ تے ایہہ اک پودا جی، ایہدے بارے علم نہیں ہیگا، لیکن ایہنوں بہت اچھے پھل لگدے نیں لال رنگ دے۔ دیکھو جداں گلاب دے پھل ہوندے نیں، اس طریقے نال اس پودے نوں پھل لگدے نیں۔ تے اگر کسے دوست نوں اس پودے دا نام آؤندا آ تے اوہ ضرور دسیو، کمنٹ کریو، کمنٹس کریو سانوں تے اپنی قیمتی رائے وی دیو۔ ایہہ گلاب جی، ایہہ گلاب دا بوٹا آ۔ ایہہ وی اسے ہی چھوٹی جیہی کیاری دے وچ میاں احمد جمال نے لگایا ہویا آ۔ تے اپنا ایہہ جی، ایہہ جیہنوں اسیں بینگن کہندے آں، بتاؤں پنجابی وچ، ایہہ اوہدا بوٹا جی۔ تے ایہہ لے پودینہ جی، پودینہ آ گیا جی۔ ایہہ آ گیا جی، اوہ جیہڑا چاولاں دے وچ پیندے نیں نا جی، اوہ وڈے وڈے میوے والا، ایہہ اوہناں دا پودا جی۔ تے اس توں علاوہ ایہہ جیہڑا پودا، ایہہ پھلاں دا پودا ہے ایہہ وی۔ ایہدی ہائٹ وی تقریباً 5-6 فٹ ہو جاندی ہے۔ 5-6 فٹ اپر جا کے جی ایہنوں سفید رنگ دے پھل لگدے نیں۔ تے ایہہ کھجور دا بوٹا ہیگا جی، ایہہ جامن دا بوٹا آ گیا جی۔ دیکھو جی کمال، شوق دا آہندے مل کوئی نہیں۔ چھوٹی جیہی کیاری آ، چھوٹی جیہی کیاری وچ تقریباً میاں احمد جمال میکو صاحب نے ہر قسم دے پودے لگائے ہوئے نیں۔ کوئی وی تقریباً پودا شاید شارٹ نہ کیتا ہووے ایہدے وچ۔ ایہہ دیکھو جی، اک ایہہ پھلاں دا پودا آ، بڑا پیارا۔ ایہہ جداں کلیاں ہوندیاں نیں، کلی نما ایہنوں پھل لگدے نیں سفید کلر دے، اور ایہدے پتے بہت اچھے نیں، بڑے خوبصورت نیں، بالکل گرین کلر دے وچ، بالکل پیور گرین جیہڑا نا گرین رنگ ہوندا جی اوہ۔ ایہہ دیکھو جی، ایہہ وی اک بوٹی دا ناں نہیں مینوں آ رہیا۔ ایہہ بوٹی وی بڑی نایاب آ جی، حکیم ایہنوں استعمال کردے نیں، ایہہ وی ایہدے وچ لگائی گئی ہے۔ تے اس توں علاوہ ہور وی نکے نکے بے شمار پودے نیں جیہڑے میں نہیں دکھا سکیا۔ انشاءاللہ تعالیٰ کسے نویں ویڈیو دے وچ فیر میں تہانوں اوہناں دا ضرور وزٹ کراواں گا۔ تے ایہہ دیکھو جی، ایہہ گملے چھوٹے چھوٹے لیا کے رکھے نیں۔ ایہہ گلاب آ گیا جی، فیر دوبارہ اک دفعہ رپیٹ کیتا جا رہیا۔ ایہہ چھوٹے گملیاں وچ اوہ بوٹی ہے جیہڑی ایہہ پھلاں والی بوٹی ہوندی ہے، اوہنوں پھل وی لگے ہوئے نیں۔ تے ایہہ اگے آ گیا جی گلاب۔ ایہہ دیکھو جی، ایہہ گلاب آ گیا جی۔ تے امید کردے ہاں کہ تہانوں ساڈی ویڈیو پسند آئی ہووے گی۔ کمنٹس کرنا، سبسکرائب وی کرنا۔